او لائیاں لائیاں لائیاں، او لائیاں لائیاں، او لائیاں لائیاں، میں تیرے نال اکھیاں لائیاں، میں اینوں سوائیاں۔ ہائیں؟ کیا ذلیل دے بچے، جٹ خبوثا، ذلیل آ میں تیرے کول آیا تے توں ایتھے لتاں تان کے پیا آں، ذلیل آ۔ ایہہ مویا تاں نہیں کتے پیا؟ اینوں ویکھاں تاں سہی یار۔ حسنین کول تے او خنزیر دے لتاں تان کے پیا، ایہہ بات خیر لتاں مار جا۔ او ذلیل محسنی آ، محسنی، ایہہ تاں جیویں مویا پیا۔ اوئے محسنی! او ذلیل آ! او ماویے، تیری لاش تے گھوڑے بھجے۔ کیہڑا ہے؟ او میں آں۔ او لکھ لعنت۔ او ذلیل آ، کی ہے؟ ہاں بیٹا، سوہنا آیا، کتے جان دے میراثی کتے آ۔ او تینوں ہن ٹائم تیرا لگا۔ کسے دی اولاد آ۔ او گل تے سن۔ او ذلیل آ، ٹائم ویکھ، سری دوپہر، توں اتنے لتاں تان کے ستا پیا۔ آ یار خبردار، تینوں واڑیا کاں آیا؟ سودا کدے؟ اوئے میں تیرے لے آیا، کتھوں جی میرے سنیہا گھلیا۔ ایڈا ودھیا خواب آیا، کتے کمینے آ۔ او کیا مینوں تاں دس۔ لالڑ دی دہاڑی آ۔ کتے وانگ وڈھی جانا، جیویں نہیں سوانی آپریشن ہویا تے سجی سجی ستی پئی ہوندی لتاں تان کے۔ او ذلیل آ، میتھوں کوئی پانی پچھ، مینوں بوا توں آیا لترن جڑ گیا۔ او ہگدا مرے۔ آ کتے وانگ جو تیری زبان لتر لتر چلی جاندی۔ ہک گھر آیا تے ہک بےعزتی کرنا۔ مگروں اوقات تاں تیری میراثی ہے۔ جے چگل جاندی آ۔ مرچاں دی متار دی سری آلیا، گندی کھاچا توں مینوں توں زباناں کیتی جانا۔ اونج نا، ہک گل میں تینوں دساں۔ دس، دس۔ یار نہ ہوندا تے تیرے میں کپڑے چیرو چیر کر دینا۔ لترے توں اتوں ہی کوئی یار ہوندا وے، لترے توں مینوں پھیر لیاندے۔ ہاں، ایڈا سوہنا آیا ہویا، گل سنو راں۔ مڑی مینوں حیا آ گیا۔ لاڈو نہیں لاڈو۔ ہاں۔ اوندا خواب آ، اسی پارک وچ پھر رہیا سی۔ اے واقعی خواب ہے؟ نال برگر کھا رہیا سی، بے غیرت کتے۔ اے واقعی خواب ہے؟ او ایویں منجی تان۔ او خواب آیا ہے؟ اوئے ٹھاکا۔ آ خواب دے کجھ لگدے آ، با چل آیاتیاں، گانا آئی سنا۔ جی، مینوں شرم آندی کتی ہے۔ او کے گلو پوترو؟ بھائی، تیری بہن ہو کے تیرے نال پارک ہی پھری کتی ہے یار۔ او لکھ لعنت، اوقات وکھائی کھڑا۔ کی ہویا کی ہے؟ او میری بلانی، اچھا، بلانی۔ لکھ لعنت، اجاڑا چا پایا ہے، لعنتی۔ او گانا مڑ تینوں سناواں۔ گانا سنا، گانا۔ ڈھولکی میں نال سنانی ہے۔ سنا دے۔ تے اگاں دے بعد مڑ میں کوئی نہیں سنانا۔ نہیں، نہیں۔ او لائیاں لائیاں لائیاں، او لائیاں لائیاں، تیرے نال میں اکھیاں لائیاں، لائیاں، او لائیاں۔ بسم اللہ کراں۔ ڈھولکی سن لگا یار۔ سنا۔ تینوں لعنت پائیاں، او لائیاں لائیاں۔ توبہ، توبہ، توبہ۔ دل لگا ہی۔ ہن ہک گل ہے، ہیٹھ لا۔ صنعت نال ہیٹھ لا جا۔ کی چاہ پکی پئی ہے؟ چاہ نہیں، ہیٹھ تے لا۔ کی پھپھی مر گئی؟ ہیٹھ لا، بے غیرت انسان، کتے ذلیل آ، ایتھے بہہ جا، کدے جا، میں پاولی آ۔ اخبار مڑ پھاٹو ہے۔ ادوں توں میراثی ہے، ادوں پاولی میں لگدا رڑا ہے۔ ویکھے نا، جیویں نہیں مولی اتوں توں بھج جاندی، اتھوں ایڈی گرا جاندی، اس طریقے تیرا منہ ہے۔ او کھچ دی کھچ آ، توں مینوں گلاں پیا سنینا۔ سوہنا نہ ہوندے ہو تے میں تیرا مکالا کر دینا۔ گل سن میری۔ لاڈو نوں ویکھیا ہے؟ ہاں۔ کتھے؟ بس، مہینہ ڈیڑھ ہو گیا اس دی گھنا نہیں تاں۔ ویکھیا تے گلی چ ودی، ساڈے گھر ہی آئی ہے۔ اوئے، او تاں پتریر لے گئی ہوئی آئی، لاہور والی الے۔ ماجھا۔ ہاں، بالکل۔ فون آیا ہی ہے؟ ہن لکھ لعنت، مہینہ ہو گیا، شکل ہی نہیں ویکھی ہوئی تے اجاڑیاں طرح بیٹھا ہویا۔ شکل جان دیا۔ سیٹ سوٹ ٹھیک آئی نا۔ ہن ہک گل ہے، او بکواس نہ ویکھ سوچ کے کیتی کر، پاولی آ نال تاں ہن نہ کتے جان دے پتہ تینوں سارا ہے، سیٹ ہے۔ ہن آپاں چلیے، گیڑا گوڑا لاویے۔ ویکھیں مینوں نہ لتر پاویں۔ اللہ دے بندیا، مہینہ ہو گیا تے میں پٹھی منجی تان کے سمنا تے خواب راتی سوانے سوانے آندے۔ کدی لاتی بھج سہی جو سمنا ہے۔ نہ، نہیں کھڑی آ۔ چل۔ اج رڑا کڈھ کے آنا۔ چل۔ اج آپ کھدنا ہے نا۔ چل۔ او کھوانا تئی۔ کی گل ہے؟ او ذلیل آ، پیر اتے دے چھڈیا ہے۔ اے ذلیل دے بچے آ۔ کی گل ہے؟ ہاں۔ آ اتے ہیلمٹ پا لیا۔ او توں تاں کھچ ہے، اتے دھپ اتنی ہے۔ دھپ ہے؟ گرمی ہے۔ ہلے تاں اور شام ملو آ لاڈو بھی ویکھ تاں سہی۔ او آ کھوانا تے۔ ہنے پیا ڈگنا ہے بے غیرت پیا۔ او عشق ہے میرے نال کی۔ پر آ تو۔ اوئے۔ او لکھ لعنت ہے۔ او مراؤں میں کوئی کتے آ ویکھ، کسے کتا ویکھ۔ او کرسی چا لے یار، نہیں چڑھیندا، اتنے اچا۔ ہاں، او۔ او میں کرسی لایا اپنا یار۔ چا لیا۔ کتے کا ایمان اے۔ میں تاں مارن نہیں والا۔ اللہ، اللہ۔ ویکھ۔ چڑھ، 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 چڑھ۔ میں ویکھ لواں کوئی آمدا تاں نہیں پیا۔ ودی اے، ودی اے۔ ہور کون بیٹھا اے؟ انی بلا جیہڑی۔ او دیکھائے رہے۔ اوندی کوئی ڈڈ نکل۔ اوئے، او انی۔ اچھا، ٹائم ذلیل اے، بک بک کیتی رکھنا، ہن چڑھدا جو پیا۔ اے مینوں مریسی بندہ۔ اے ہلو، آرام نال آویں، آ بیٹھے چھتیاں ویکھ بیٹھیاں، آ ویکھ۔ بیٹا چھال مار، او کتی دے پترا۔ اوئے آرام نال آونا اے، نہ اے۔ چل آ۔ کدے، کدے؟ اوئے، او ذلیل، مینوں ماری جانا۔ سواد لے لے، چسکا لے لے۔ کھا بندے نے کھا، پارکاں تے دیاں کی کی شیاں کھاندے نے۔ بسم اللہ کراں، اوکنا اے بچہ۔ آ لاڈو۔ آ اے تے اپنی کندھ توں کھڑک تے آیا، کیہدا آیا اے؟ مینوں لگدا اٹاں ڈگیاں نیں۔ مینوں شک اے بلی دھرک ماری اے۔ نہیں بنا، تینوں کی پتہ؟ لگدا تاں مینوں ایویں آئی۔ چمبڑ گیا توں سر وچ، جیویں رنڈ چمبڑ گیا۔ اے کی اے؟ لاڈو؟ ہاں۔ اے کی بولدی ونی، کی آکھدی ونی؟ اے کجھ نہیں اے۔ ہاں، اللہ۔ بندی لا نہ تا۔ گل تاں سن۔ او مڑ کنے دے پتریراں کول رہ کے آئے۔ وے گندی لعنت آ۔ آنڈھی گوانڈھی ویکھ کے شرم تے حیا کر۔ اوپن آ جاویں کہ گھر ٹپ کے آونی اے۔ گل سن میری، مہینہ ہو گیا اے۔ پٹھی منجی تان تے تیرے میں راتی خواب ویہنا۔ اج میں ویکھیا، میں کہا، آ اس نوں میراثی نہیں آیا بیٹھا۔ آ ویکھ ہاں، کاسے دا اپنا۔ ہاں، بہت۔ تیرے نال۔ او خمانت انی نوں چھیڑ۔ آ لاڈو وا۔ اے تے کوئی خسر مسر لائی کھڑوتا اے، کون اے؟ کدے ونی اے؟ نی بہن، کوئی خسر مسر نہیں لگے کھڑے تے خسر مسر نہیں اکھیندا اے۔ بلی آئی تے مچکدی ونی اے جو جاندی نہیں۔ گل سن میری۔ ٹائم کوئی نہیں۔ ہمنوں پتہ لگا اے کہ نہیں کل توں آئی ایں۔ میں آکھیا دیدار ہی کر آواں، پٹھیاں منجیاں ٹنگ کے سمدا رہیا مہینہ۔ پٹھیاں منجیاں ٹنگی جاندیاں۔ تے او سمدا کیویں رہیا؟ پٹھا۔ او، اچھا۔ او تیری یاد اچ تے تیری محبت اچ۔ ہاں، تے خسرے والا آہ کی ہوندا پیا؟ اے انگ انگ لینا باجا۔ پراں کر بیٹا اے۔ پراں میراثی، گل سن میری۔ ہاں۔ مسیں دی وار ٹپی آئی، لت وی بھجن لگی تے ٹائم we کوئی نہیں۔ تے سوچ لا۔ سوچ لیا۔ کی سوچیا ای؟ کی سوچیا؟ او شادی کریے، اللہ دی بندیے، شادی کریے۔ میں تیرا کس طریقے نال اعتبار کر لواں؟ اتھے قسم قرآن چا میرے نال، مینوں دے وی پکا یقین ہووے، مینوں تیرے تے مطمئن ہوواں، میں تیرے تے مڑ تیرے نال شادی کریساں۔ اچھا، توں قسماں تے اپڑ گئی ہیں۔ جے میں تیرے مگر دیوار توں چھال مار سکنا نا، تے میں قسماں نوں کی کرنا، میں توڑ نبھا وی سکنا۔ میں کوئی پاولی نہ آئی ہاں، تماشا بنیا کھڑا۔ مینوں تاں ہلے وی تیرے تے یقین کوئی نہیں ہے۔ او مینوں ماں دی قسم، او مینوں بہن دی قسم تے دادے پڑدادے دی قسم۔ وے بس کر، وے بس کر، توں تاں خاندان دی چال۔ اک منٹ، جس ویلے میں کھارے چڑھیا، ہاں۔ انہاں چھڑیاں دی قسم۔ ہاں، کہ بلا ہوا پہ جلدی ہے۔ گل سن میری۔ میں جانا۔ پہلی گل بھرا نوں سمجھ کر، میری بہن تھوڑا ڈورا سمجھی، تاں نہیں پتہ لگا میں نہ اوئے، انی نوں چھیڑی جانا، حال حال تے گسے کوئی آ۔ اے تینوں تتے ہوے تے پھکے پئے لگدے ہن۔ ہاں، اے منجی ہلو۔ ہاں، منجی ہلو تے آ جیہڑا دوتلا جیہا لئی کھلوتی ہے نا، تھوڑا سمجھ۔ محسن آ پھڑیا گیا رنگے ہتھیں۔ تیرے تے مینوں اگے ہی بڑا وٹ ہے۔ دورے جان سنبھال۔ آئے رکھی کھلوتی ہیں، بیٹھ۔ اے کداں نوں گئے؟ او کیوں لٹ آ؟ ایتھے کی کردے پئے نے؟ ہیں؟ ایتھے کی کردے پئے؟ اوئے، ایتھے کجھ نہیں میرا بھرا۔ لاڈو دے گھرے باجی لون آیا سی، خبیث دے بچیا۔ اے خبیث دے بچیا، باجی لون نہیں توں آیا ہے۔ اج میں تہانوں چوہدریاں نے لے جانا۔ اے لاڈو، سدھی سدھی گل کر، اے کی کرن آئے نے؟ ہاں، ہاں، وے میرا بھرا، سالن تے نال روٹی وی لون آیا۔ جا۔ او مینوں پتہ اے جیہڑا سالن تے روٹی لون آئے نیں، ایہہ توں بڑیاں قداں ٹپدا۔ او سالن لون آیا۔ سڑے ہوئے پینٹا۔ ایں چلو نا۔ تہانوں آ چودھری کولوں میں اج تہاڈا لے۔ چودھری نواب، آ جیہڑا میں کڑا لیا، ہاں۔ او ٹٹا دے گیا۔ تے اسے دھیان نال لویں ہا۔ اونوں میں آکھیا کڑا صحیح جیہا دیویں۔ اس آکھیا صحیح نہیں، ٹٹدا، ویکھ سارا گھسیا جاندا اے کڑا۔ اوئے آپاں نواں ای لا لیساں خنزیر آ، تینوں کوئی شے چنگی لگدی کائی نہیں۔ او نا، آ چودھرانی کدن آئی؟ بسم اللہ، بسم اللہ، چودھرانی آ گئی، اتھے بہو۔ چودھری نواب، کوئی بھوئیں بھوں لگیا، زمین لگیا کوئی نہ، کوئی پھیرا مار آیا ایں، کوئی واہی کیویں ہوئی کھڑی اے؟ او کرماں والی آ، او تینوں زمیناں دی پئی رہندی اے تے فصلاں دی۔ او کدی میرے نال وی دل رلا لیا کر تے کسے ویلے پیار نال وی گل کیتی کر۔ آئی نا سمجھ؟ او میرا وی دل جوان اے، بھاویں بڈھے آں۔ اماں، میں 2 منٹ کن بند کر لیا کرساں۔ شرماندی پئی اے توں تاں۔ واہ لاچی واہ۔ ہاں جی۔ اوئے، ساڈی کوئی پرائیویٹ گل اے، توں اندر جا۔ اچھا، واہ لاچی واہ، تے پرائیویٹ گل اے، فیر اندر وڑ۔ ہاں ہاں، چل۔ کرماں والی کھڑ گئی اے، کھڑ۔ رون وی دے۔ اے آ، توں کدے دی گانے گاندے؟ چل اندر۔ آ پراہنے آ گئے نیں تے میں انہاں نال گل کر لاں۔ او خیر اے، انہاں نوں کیوں گریباں نوں پھدی ونا ایں؟ پاگل جیہا، تیرا ای دوا لگ گیا۔ اے چودھری صاحب، اے بڑیاں قداں ٹپدے نیں تے پنڈ دے وچ جیہڑا اے تماشا لائی کھڑے نیں نا، او تینوں انہاں دا نہیں پتہ، میں تینوں ہنے دسنا۔ اے انہاں نوں ایتھے بھاویں نا، اے کی رولا مینوں ایتھے دس۔ میں تے چودھری نوں ویکھ کے دہشت پئی امی۔ ایتھے بہہ جا اوئے۔ ایتھے بہو۔ چودھری نواب، میں رولا سن کے آیا۔ اوئے رولا کوئی سن تاں لئیے آپاں، انہاں دی گل سن لئی۔ گل دسو یار، منٹ مارو۔ اے چودھری صاحب، پنڈ دے وچ بڑیاں بے غیرتیاں چل رہیاں۔ کیہدیاں؟ اچھا۔ ہاں جی، جیہڑی لاڈو ہے نا، لاڈو۔ لاڈو؟ اوہدے نال بڑی انہاں دی گٹ مٹ چل رہی ہے۔ تے جیہڑا آ کتا آ اے، ایہہ انی نوں چھیڑدا ہا۔ چودھری صاحب، اسی تاں سالن منگن گئے آں۔ اوئے، آ لاڈو نوں پھڑ کے لیاؤ نا۔ انہاں نال مڑ میں گل کرنا۔ چودھری صاحب، ہن توں دل خوش کیتا اے۔ کر لے، تہاڈے نال۔ گھڑیاں گلاں نہ کر تے لاڈو نوں لے کے آ۔ ٹھیک ہو گیا۔ کالا کا چھڈ۔ ایں آ، تیرے نال مک لینے آں۔ آ لو جی چودھری صاحب۔ او اتے لکھدا پیا اے۔ ہاں چھورے، ایہہ کی گل اے؟ سچی سچی گل دسیں۔ ایہہ کیویں پھد کے لایا اے؟ بات ہوندا پیا سنا، چھورا لے کے آ۔ نہیں، تے کوئی رولا رولا؟ ایہہ چھوہر تہاڈے گھر کیویں لین گئے ہو؟ چاچا، گل سن میری۔ ہاں۔ ایہہ ساڈے گوانڈھی آن۔ بسم اللہ۔ فیر وی کی اے، گوانڈھیاں گوانڈھیاں دے کم ہوندے رہندے نیں۔ او غریب میرے کول سالن لون آ گئے۔ او ویکھ کے ایشو بنا لیا اس۔ او ذہن وی غلط کر لیا کہ تاکہ تہاڈی کوئی گٹ مٹ چلدی پئی اے۔ چودھری۔ او بندی کار سڑدی ہوئی، اس الزام لا کے شودے نا اتھے دروک لیندا مار مار۔ اے چھپکلی دے منہ والی آ، میں چودھری نال ہنے گل کرنا۔ چودھری صاحب، گل ایہہ اے بھئی آہ بندہ سالن لون جاندا تے اوپن جاوے آ۔ ایہہ کدھ ٹپ تے گیا اے۔ چودھری صاحب، اس کتے کول پہلے پچھ۔ او کیوں بھائی؟ ایہہ کدھ ٹپ تے کی لین گیا ایں؟ کدھ ٹپ تے سالن لون گیا، سالن۔ چودھری نواب۔ ہاں چھورے، تے توں تاں مینوں آہندی پئی بھئی کوئی گل نہیں، تے سالن لون گواڈیاں واڈیاں نال۔ توں سائیڈ تے ہوویں نا۔ اے، اینوں پا لو لما ایتھے۔ اکھے اماں ہتھ کیڈے کھلے نیں کہ بچہ لگ نہیں تے پتہ لا، ہن جھل لو۔ تینوں کنی واری سمجھایا؟ ہو جا، توں ایں ہو جا، تینوں وی وچ سٹنے۔ اینوں پا لو لما۔ توں وی ایتھے ساڈے نال۔ ایتھے بہو اوئے۔ ایتھے بہو۔ ٹھوک اینوں۔ او ٹنگ پھڑا مینوں۔ میری۔ سنا۔ ہن نہ ماریں۔ بھین میری۔ او بھین میری۔ اے تیری بھین اے؟ ایہدے سر تے تھگڑی کرا۔ چل۔ اے رڑی کٹے اے کتے آ۔ کرا تھگڑی ایہدے۔ او اللہ بھرا۔ او لیلا۔ کتیو، تسی دوویں رلے ہوئے۔ عاشق وڈے تاں ویکھ۔ کھلوتا ہے۔ ہاں، اچھی پراں کرا، توں میری بھین ہے۔ ہاں۔ ہاں۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل لاچی ٹی وی 59 کو سبسکرائب کریں۔ شکریہ۔